یہ دل بھی حسینی ہے، یہ جاں بھی حسینی ہے، یہ دل بھی حسینی۔ یہ ہر بندے نہ گل نہیں، گل او دے نال ہے جڑا دلو حسینی ہو کے بیٹھا ہے، جڑا حسینی بیٹھا ہے دعا تھن لہرائے ذرا۔ انہاں ساڑھے واسطے سر نیزے دے اتے چڑھا دیتا تے اسی انہاں واسطے ہاتھ بھی نہیں چک سکتے۔ دعا تھن لہرا کے کہنا ہے یہ دل بھی حسینی ہے، یہ جاں بھی حسینی ہے، یہ دل بھی حسینی ہے، یہ جاں بھی حسینی، یہ دل بھی حسینی ہے، یہ جاں بھی حسینی ہے۔ الحمد تے اپنا تو ایمان بھی حسینی ہے، یہ دل بھی حسینی ہے، ایک باری سارے دی آواز آنی چاہیے، بغیر سپیکر تو سارے دی آواز آنی چاہیے۔ یہ دل بھی یہ دل بھی حسینی، ایک آواز نہ کوئی لب خاموش نہ رہے۔ یہ دل بھی حسینی، رونق ہے مساجد میں حسنین کے صدقے سے۔ بلند آواز سے کہیے سبحان اللہ۔ ساڑھی مسجد جنی رونق کیوں ہے؟ بزرگ بھی نے، بچے بھی نے، نوجوان بھی نے، کچھ نہیں ہویا۔ ادھر توجہ کرو میرے اینی رونق کیوں ہے؟ یہ دی وجہ کی ہے؟ شاعر نے شعر لکھیا کہ رونق ہے مساجد میں شبیر کے صدقے سے، ممبر بھی یہ ممبر بھی حسینی ہے، ہتھاں لہرا کے آذان بھی حسینی، ممبر بھی حسینی ہے، آذان بھی حسینی ہے۔ سب کی آواز آئے ممبر بھی حسینی ہے، آذان بھی حسینی۔ میرے امام علی مقام امام حسین دی جدو ولادت ہوئی نا تے اذان میرے مصطفیٰ کریم نے ادا کی تھی، میرے کریم آقا نے اذان دیتی تے میں کہا جدو میرے مصطفیٰ نے امام حسین دے کان دے وچ اذان دیتی ہونی ہے نا تے میرے امام نے کیا ہونا ہے کہ نانا جان تسی میرے کان دے وچ اذان دیتی ہے، لیکن کربلا دے وچ میں ایسی اذان دواں گا کہ قیامت تک آنے والا ہر آپ کا امتی اس اذان سے فائدہ اٹھاتا رہے گا اور یہی کہے گا کہ یہ دل بھی حسینی، یہ جاں بھی۔ اچھا ہن بڑے سنجیدہ ہو کے تو ہاں گفتگو کہنی ایک باری سبحان اللہ کھو ذرا بلند آواز ہے سبحان اللہ۔ حضور علیہ السلام دی چچی حضرت ام فضل آپ فرماندیاں نے میں کریم آقا علیہ السلام دی بارگاہ وچ حاضر ہوئی تے میں عرض کیتی یا رسول اللہ میں ایک خواب ویکھیا جڑا میں تواڈے سامنے بیان نہیں کر سکتی۔ یا رسول اللہ ایک خواب ہے
لیکن انہیں منو اتنا پریشان کر دیتا ہے کہ میں تواڈے سامنے وہ بیان نہیں کر سکتی۔ میرے کریم آقا نے فرمایا کہ میں پریشانیاں ہی تے مکان آیا ہوں۔ اگر بیٹھے ہو تے آکھو سبحان اللہ، یار جیڑا حسینی بن کے بیٹھے آکھے نا سبحان اللہ۔ الحمدللہ یہ علامہ صاحب قاری صاحب برادر اکبر کہہ رہے سن پورے سیالکوٹ دے وچ جویں تسی اہل بیت سن دے ہو کوئی سندا ہی نہیں، تے ایک باری ثبوت دو نا بن کے پتہ چلے کہ واقعی حسینی بیٹھے نے، بلند آواز سبحان اللہ۔ آکھیا کملی والیا بڑی پریشانی ہے، میں جدوں دی خواب ویکھی ہے میں بڑی پریشان ہاں۔ فرمایا گھبراؤ نا چاچی جان، میں تے اپنی امت دیاں پریشانیاں دور کرنا آیا ہوں۔ آکھیا خواب کیے؟ حضرت ام الفضل سلام اللہ علیہا آپ نے عرض کی تھی یا رسول اللہ میں خواب ویکھیے کہ تواڈے جسم دا ٹکڑا کٹ کے تے میری جھولی دے وچ آ کے ڈگیا ہوئے۔ میرے کریم آقا نے فرمایا چاچی یہ تے خواب ہی بڑی نرالی اور بولو سبحان اللہ۔ آکھیا چاچی جانے تے خواب ہی بڑی، یا رسول اللہ وہ کیویں؟ فرمایا اللہ میری بیٹی زہرا نو حسین عطا کرے گا۔ سیدہ پاک دا جدو نہ آوے تے حلالی بندے دی گردن جھک جاندی ہے۔ آکھیا میری بیٹی سیدہ نو اللہ حسین دوے گا تے چاچی تین مبارک ہوئے وہ تیری گود دے وچ پرورش پاوے گا۔ حضرات محترم ترمذی شریف دی حدیث مبارکہ کہندے نے نا لوگ کہ صحابہ کرام تے اہل بیت دے اپنے آپس دے وچ جھگڑے سن۔ میں کہا اگر آپس دے وچ لڑائی ہوندی تے شان اہل بیت دیاں روایتاں صحابہ کیوں بیان کردے؟ سانو جنیاں بھی صحابہ کرام جنیاں بھی اہل بیت دی شان دے وچ حدیثاں ملدیاں نے، روایتاں ملدیاں نے، ایک کوئی جناب صدیق اکبر تو مروی ہے، ایک کوئی حضرت ابو ہریرہ تو مروی ہے، کوئی حضرت عمر بن خطاب تو مروی ہے۔ خدا دی قسم اہل بیت دا ادب سانو دسیا تے مصطفیٰ دے صحابہ نے دسیا۔ ترمذی شریف دے حدیث مبارکہ علامہ صاحب حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی میرے کریم آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ حسین منی و انا من الحسین۔ حدیث سن کے اچھی بات نہ کہہ کرو سبحان اللہ۔ فرمایا میری امت سن لو میں حسین وچوں ہاں تے حسین میرے وچوں وے۔ ایدی علماء نے بڑی تفصیل بیان کی تھی کہ حسین دی محبت مصطفیٰ دی محبت ہے، حسین نال پیار مصطفیٰ نال پیار ہے، تے امام حسین نال لڑائی مصطفیٰ دے نال لڑائی ہے۔ یہ دا مطلب ہے کربلا دے وچ یزیدی حسین نال نہیں بلکہ امام الانبیاء دے نال لڑ دے رہے نے۔ اللہ اکبر کبیرہ۔ دوسری یہ دی تفصیل ہے علماء فرماندے نے کہ ٹھیک ہے نواسہ تے نانے دے وچوں ہوندا وے، لیکن ایک کیویں ہو گیا کہ نانا نواسے دے وچوں ہوئے؟ اگر بیٹھے ہو سبحان اللہ۔ یہ دی تفصیل علماء نے بیان کی تھی کہ میں حسین وچوں ہاں حسین میرے وچوں۔ فرمایا میرے بیٹے حسین مدینے تو لے کے کربلا تک، بولو بولو، مدینے تو لے کے کربلا تک، مدینے تو لے کے، فرمایا مدینے تو لے کے میرے جگر دے ٹکڑے حسین مدینے تو لے کے کربلا تک تو میرے وچوں میں۔ اور یار آکھو سبحان اللہ۔ مدینے تو لے کے کربلا تک فرمایا حسین تو میرے وچوں میں، لیکن جدو میرے دین دے اتے اوکھا ویلا آوے گا، جدو دنیا میرے دین نو مٹان دی کوشش کرے گی، تو بچے بھی قربان کر دویں گا، تو علی اکبر دی جوانی بھی قربان کر دویں گا، تو اونو محمد نو بھی قربان کر کے میرے دین نو بچا لویں گا۔ فرمایا مدینے تو لے کے کربلا تک حسین تم میرے وچوں میں، لیکن میرے دین نو جدو تو بچاوے گا کربلا تو قیامت تک میں حسین وچوں ہوا گا۔ اسے واسطے میرے آقا نے فرمایا کہ میری امت دا ترانہ بھر جاوے کہ یہ دل بھی حسینی ہے، یہ جا بھی حسین۔ دعا تھا لہرا کے یار بولا نا سنی ماں دے بچے، یہ دل بھی حسینی ہے، یہ جا بھی ہے۔
الحمد اور اللہ دی قسم سانو اس گل تے بڑا ہی ناز ہے کہ اللہ نے سانو یزیدیاں وچ نہیں رکھیا بلکہ ساڈا شمار حسینیاں وچ کیتا ہوئے الحمد کے اپنا تو ایمان بھی گرنے نہیں دیتا ہے کاندوں سے نواسے کو جنہیں علامہ صاحب کو یہ حدیث سنی آنکھو سبحان اللہ میں ایک باری بغیر سپیکر دوں تاکہ تو انہوں صحیح سمجھ آئے اس شیر دا مول پانا ہے شاعر نے لکھیا شیر یہ صرف شیر نہیں بلکہ حدیث مبارکہ تھا ترجمہ انہیں کیتا ہے شاعر کہندہ ہے گرنے نہیں دیتا ہے کاندوں سے نواسے کو تو انہوں پتہ ہے بندہ سجدے دی حالت دے وچ ہوئے جڑا جڑا کر دے ہو بولو سبحان اللہ اللہ سارے انہوں سجدہ کرن دی توفیق عطا فرمائے میرے امام حسین نے دین دی بقا واسطے نانے دا مزار چھڑیا تے اگر اونا دے ناتے اسی مسیحتے نماز نہیں نہ پڑھ دے تو پھر اسی حسینی نہیں ہو سکتے حسینی ہووے جیڑا اونا دے جیڑا او مشن چھڑ کے گئے نے اس مشن نو اپنی زندگیاں میں چلے گئے ہون احباب مکرم جدو بندہ سجدے دی حالت دے وچ ہووے تے انہوں اگے دا نہیں پتا ہوندہ نہ پیچھے دا پتا ہوندہ نہ سجے نہ کھبے دا پتا ہوندہ لیکن میں قربان جاوائے جملہ سن کے تسی دلوں سبحان اللہ آکھو گے انشاءاللہ میرے امام علی مقام حضور علیہ السلام سجدے دی حالت وچنے حسین مصطفیٰ دے کندیاں تے سوار ہو اور یار مسکرا کے آکھو سبحان اللہ میرے کریم آقا سجدے دی حالت وچنے تے حضرت امام حسین مصطفیٰ دے کندیاں دے اتے سوار ہوئے اللہ نے جبریل نو بھیجا جبریل جی رب جلیل جلدی جا محبوب دی بارگاہ چ تے جا کے عرض کر سونے اگے 3 واری پڑھدا سا سبحان ربی اللہ اگے سونے 3 واری پڑھنا سا یا 7 واری پڑھنا سا لیکن سونے ہون تیرے کندیاں تے سوار ہے تیرا نواسا حسین سونے اونی دیر تک سجدیوں سر نہیں ہو چکنا جنی دیر تک سونا خود نہ تھلے آ جاوے اے جنی دیر تک خود تھلے نہ آ جاوے سجدیوں سر نہیں چکنا ایتھے ایک میں عقیدے دی گل کر دواں بندے نو نہیں پتا ہوندہ کہ اگے کی ہو رہا ہے پیچھے کی ہو رہا ہے لیکن منڈیاں والے دے رہن والے ہوں میرے نبی نو پتا وے کہ میرے کندیاں تے نواسا حسین کھڑا وے حضور نو پتا سی سجدے دی حالت دے وچ بھی میرے کریم آقا نو پتا وے کہ میرے کندیاں دے اتے حسین سوارے کہیں بندے پوچھتے ہیں نا علامہ صاحب دسو ہاں فلاں بندے دے پیچھے نماز ہو جاندی فلاں بندے دے پیچھے او بولو فلاں بندے دے پیچھے نماز ہو جاندی ہے میں کہا جیڑا عقیدے دی گل میں کرن لگا ہاں تقریراں بڑیاں ہوندیاں لیکن عقیدے دی گل سنو جڑے بندے آندے نے نا فلاں دے پیچھے بھی نماز ہو جاندی فلاں دے پیچھے بھی ہو جاندی ہے اے تانوں ایک عقیدہ دے کے جا رہے ہیں قیامت تک جیڑا بندہ دے اتے پابند رہے گا انشاءاللہ تعالی اللہ وارے نیارے کر دے گا احباب مکرم اپنی زندگی دا دستور بنا لو جیڑا بندہ نبی دے صحابہ دا منکر ہوئے جیڑا بندہ نبی دی اہل بیت دا منکر ہوئے جیڑا بندہ میرے کریم آقا دے ازواج مطہرات دا منکر ہوئے جیڑا بدبخت ذرا توجہ کرو میرے حال جیڑا بدبخت میرے نبی دیاں 4 بیٹیاں نو نہ منے جیڑا بندہ فقہ دے وڈے امام اعظم ابو حنیفہ امام احمد بن حنبل امام شافی امام مالک نو نہ منے جیڑا بندہ خواجہ اجمیر نو نہ منے اور تسی تے منن والے بیٹھے ہو آکھو سبحان اللہ تسی کو پریشان ہو گئے تسی تے ماشاءاللہ منن والے مسکرا کے آکھو سبحان اللہ جیڑا بندہ 11ویں والے بابے نو نہ منے جیڑا بندہ سلسلہ ماشاءاللہ جیڑا بندہ امام اہل سنت اعلی حضرت نہ منے ایتھے تے اعلی سبحان اللہ آنی چاہیے سی
ہے آلہ حضرت دے نا تے اچھی آنکھوں نا سبحان اللہ. جیڑا امام حسین نو نہ مننے بلکہ جیڑا خادم حسین نو بھی نہ مننے، جیڑا اینا نفوس قدسیات نہ مننے، پھر کسے نو پوچھن دی ضرورت نہیں کہ اے دے پیچھے نماز ہوندی کہ نہیں. میں کہا جیڑا محمد دے کسے بھی نسبت دا انکار کرے او دے پیچھے کی او دے اگے بھی نماز نہیں ہوندی. الحمدللہ اسی یوں سننیاں کہ نبی دے نال اگر سبزی نو نسبت ہو جائے تو اسی انہوں کدو نہیں بلکہ کدو شریف آنے. اگر گدے نو نسبت مصطفیٰ دے نال ہو جاوے تے اسی گدا نہیں آندے، اسی آنے حضرت یافور. حضرت عمر بن خطاب نے آکھا کہ بندے نے آکھا نا منو کدو نہیں پسند. کی آکھا منو کدو؟ جڑا کھاندہ ہے مصطفیٰ دی سنت سمجھ کے سبحان اللہ. اس بندے نے آکھا کہ منو کدو نہیں پسند. گل ٹر گئی حضرت عمر بن خطاب دے کنا چ. حضرت عمر بن خطاب کھڑے سن، فرمایا ہن جے تو آکھیا نا منو کدو نہیں پسند تے پھر میں اس تلوار دے نال تیرا سر جدا کر دینا. تینوں نہیں پتا میرے مصطفیٰ دی محبوب سبزی ہے، تینوں نہیں پتا. میں کہا سنیو تانوں مبارک ہوئے او تسی محمد دے عربی دی نسبت والی سبزی دا انہا احترام کر دے ہو، گدے دا انہا احترام کر دے ہو تے نبی دے آل تے محمد دے صحابہ دا کنا ادب کر دے ہوگے. اسے بات تے اسی آنے کہ پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے. شیر بلند وانا سجات لہرا کے پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، پنج تن بھی ہمارے، سب تن بھی ہمارے ہیں، پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی. میں کہے وہ بھی بدبخت نے جڑے نبی دی آل دے نال محبت دی آڑ دے وچ محمد دے صحابہ دیاں بے ادبیاں کردے نے. وہ بھی تے بدبخت ہیں نے جڑے نبی دے صحابہ دی آڑ وچ محمد دی آل دے نال عداوت کردے نے. لیکن سنیو تانوں مبارک ہووے تہاڈے ایک ہاتھ وچ میرے کملی والے دے اصحاب دی محبت ہے، دوسرے ہاتھ وچ محمد دی سونی آل دی محبت ہے. تے مل کے آنکھوں پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے. کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین. سنیو تو انو مبارک ہوئے میرے امام اہل سنت الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی آپ لکھ دینے کہ اہل سنت کا ہے بیڑا پار. امام نے آکھیا اہل سنت کا ہے بیڑا پار. اور سنیو تو اڈی گال ہو رہی ہے، کسی اور مسلک دی گال نہیں ہو رہی. بلند آواز آکھو سبحان اللہ. میرے امام اہل سنت الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی آپ لکھ دینے کہ اہل سنت کا ہے بیڑا پار. اصحاب حضور نجم ہے ارنو ہے اطرت رسول اللہ کی. مطلب کی ہے کہ پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے. پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں،
سب آل اصحاب نبی اللہ کے پیارے ہیں ہتھوں لہرا کیا کو سب تن بھی ہمارے ہیں پنج تن بھی ہمارے پنج تن بھی ہمارے ہیں پنج تن بھی ہمارے ماشاءاللہ کربلا کا شاہ حسین یار اینا جیدار اینا انہا نعرہ لایا تھے ایڈے ٹھنڈے یار کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین جڑے بار پراندے چے بندے بیٹھے نے انہوں نے اسی نہیں ویندے پہ لیکن جنہ دی محفل چاہے وہ ویندے نے پہ کہ کیڑا بول دا پہ کیڑا روند مار دا پہ کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین اپنے ایمان نہ دسو سا یا حسین کہندیاں کلیجے ٹھنڈ پہندی ہے کہ نہیں بولو بولو تو پھر اونچا کیوں نہیں بول دے کربلا کا شاہ حسین پاویں کو سجے کھلوتا ہے تو پاویں کو کھبے کھلوتا ہے پاویں کو پانی پلا رہا ہے جتھے جتھے بھی ہوتے ایک باری بولے کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین گل ہو رہی سی گرنے نہیں دیتا ہے کاندھوں سے نواسے ہو توجہ سے گرنے نہیں دیتا ہے کاندھوں سے نواسے کو کیا خوب کہ نبیوں کا سلطان بھی حسینی ہے کیا خوب کہ نبیوں کا سلطان بھی حسینی ہے سب دی آواز آوے یہ دل بھی حسینی یہ جان بھی اور جبریل جلاتے ہیں حسنین کے جولے کو جبریل جلاتا ہے حسنین کے جولے کو کیا خوب کہ آقا کا دربار بھی حسینی ان ہتھاں لہرا کے سب دی آواز آنی چاہیے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے الحمد کہ اپنا تو ایمان بھی حسینی ہے الحمد کہ اپنا تو ایمان بھی جڑے بدبخت کہنے نے نا کہ صحابہ تے اہل بیت دے آپس دے وچ جھگڑے سن اللہ اکبر اگر آپس وچ جھگڑے ہوندے تے پھر اہل بیت دیاں شان والیاں روایتاں اج ساڈے تک کیویں پہنچدیاں بے شک بے شک اے منڈے آکھو سبحان اللہ توجہ دینا بیٹا توجہ دینا اگر صحابہ تے اہل بیت دے آپس دے وچ لڑائیاں جھگڑے ہوندے تے انہاں دیاں شان والیاں آیتاں اج ساڈے تک کیویں پہنچدیاں حضرت امنا عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے کہ ایک واری
مولا کائنات ساڈے گھر وچ تشریف لائے تے میرے ابا جان ٹک ٹکی لگا کے علی نو ویکھی جا رہے نے ویکھی جا رہے نے ویکھی جا رہے نے۔ اچھا میں دعا کرنا کہ یا اللہ جڑا یہ حدیث توجہ دے نال سنے محفل تو فارغ ہو کے گھر جاوے تے انہوں مولا علی دی خواب وچ زیارت ہوئے ماشاءاللہ۔ اللہ تعالیٰ لے آوے جڑا دنوں ہو کے سنے گا انشاءاللہ مولا جڑا اور محبت دے نال یہ حدیث سنے صرف کلا علی نہیں نال حسنین دی جوڑی بھی ہوئے سبحان اللہ سبحان تے مولا صدیق اکبر تے مولا عمر پاک بھی نال ہون۔ حضرت اماں عائشہ فرماندیاں نے کہ مولا علی دا چہرہ ابا جان ٹک ٹکی لگا کے ویکھی جا رہے نے ویکھی جا رہے نے ویکھی جا رہے نے تے مولا علی نے فرمایا کہندے نے صدیق یار اج کوئی سوال بھی نہیں کرتا کوئی گل نہ کوئی بات بس چپ کر کے مینوں ویکھی جا رہے ہو وجہ کی ہے؟ آکھیا علی تینوں پتہ نہیں مولا میرے مصطفیٰ نے تیرے بارے وچ کی ارشاد فرمایا؟ علی تینوں پتہ نہیں تیرے بارے وچ اے کملی والے نے کی ارشاد فرمایا؟ صدیق باغ دسو کی فرمایا؟ آکھیا میں بھی نہیں تینوں ویندا پیا اور میرے نبی دی حدیث مبارکہ وے النظر الی وجہ علی جن عبادہ اے علی میں تینوں ایویں نہیں ویندا پیا اوے میں مصطفیٰ دے فرمان دے مطابق اللہ دی عبادت پیا کرنا وا میں تے اللہ دی عبادت پیا کرنا وا تے آکھیا جناب آکھیا میں تے اللہ دی اوے اللہ سارے نو توفیق دے میں اللہ دی عبادت پیا کرنا تے او بدبخت جیڑا کہندا جی جناب انہاں چ آپس دے وچ لڑائیاں سن جھگڑے سن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین۔ میں کہا بدبختہ اگر انہاں دے آپس دے وچ لڑائی والے معاملات ہوندے تے اے حدیث مبارکہ سانو تیرے ابے نے نہیں دسی بلکہ اماں عائشہ دے ابے جناب صدیق اکبر نے امت تک یہ حدیث پہنچائی ہے۔ اچھا جی میں یہ محبت دینا سنی ہے ایک اور حدیث سنانا چاہنا اگر اجازت ہوئے تو آکھو سبحان اللہ نہیں انج بولو گے تو پھر انشاءاللہ پھر مٹھا پائی سارے آکھو سبحان اللہ سلامت رہو جیوندے رہو۔ حضرت عمر بن خطاب ممبر دے اتے موجود نے بابا عمر جڑا بندہ ہے جڑا اس ہستی تو واقف ہے آکھے نا ذرا سبحان اللہ فرمایا میرا عمر ہووے جدی زبان دے اتے میرا رب کلام کردہ ہے فرمایا عمر ہووے جڑی گلی وچ ننگ جاوے شیطان نس جاندا ہے خدا دی قسمیں اگر مولا عمر دا نا لکھ کے تسی گلی دے وچ لا دو نا تے اتوں دی شیطان نہیں ننگ سکدا تھلوں دی بیمان نہیں ننگ سکدا اینا پاورفل نہ ہوئے تے اینا جنابے والا آپ دا قد مبارک پتہ کنہ سی حضرت عمر بن خطاب دا آپ دا قد مبارک اینا اچھا سی کہ آپ جدو اونٹ بیمار ہوندہ سی نا اونٹ تو انہوں پتہ ہے کہ اونٹ کڈا قد داور ہوندہ ہے جدو اونٹ بیمار ہوندہ سی تے او دی کوہان نو جھک کے بھوک مار دے سن ایڈا عمر بن خطاب دا قد سی تے آپ بیٹھے سن ممبر دے اتے سامنے آگے امام حسن تے امام حسین او حسینیوں بولو یار اے جڑے سامنا گروپے صحیح ساتھ دے رہے نے سیڈاں والے پتہ نہیں وہ آندے نے کہ انہاں تک علامہ صاحب دی نظر نہیں جاری لیکن زہرا دا بابا تے ویہ رہے ہیں نا کہ میرے حسن تے حسین دے نا تے کیڑا بول رہے ہوئے امام حسن تے امام حسین سامنے آگے تے آ کے عرض کر دینے اے عمر جی حسن تے جی حسین آکھیا ساڑھے نانے دے ممبر تو اتر جاؤ ساڑھے نانے دے ممبر تو اتر جاؤ حضرت عمر بن خطاب نے یہ نہیں آکھیا ہوئے میں تے امیر المؤمنین میں تے خلیفۃ المسلمین اور میں مسلمانہ دا خلیفہ ہاں تے اے بچے منو آ کے آندے نے کہ ممبر تو اٹھ
یہ کیویں ہو گیا؟ انہوں نے پتا سی یہ بچے کوئی عام بچے نہیں، جڑا انہاں بچیاں تو واقف ہے آکھے نا سبحان اللہ۔ حضرت عمر بن خطاب نے آکھا کہ جڑے کہہ رہے نے یہ بچے عام بچے نہیں، یہ او بچے نے جنہاں نو میرے کریم آقا نے فرمایا۔ حضرت جابر بن عبداللہ راوی نے آکھیا کہ جیڑا بندہ دنیا وچ جنتی نوجوانہ دا سردار ویکھنا چاہتا ہے میرے حسین نو ویکھ لوے، جیڑا جنتی نوجوانہ دے سردار نو ویکھنا چاہتا ہے میرے امام حسن نو ویکھ لوے۔ حضرت عمر بن خطاب نے یہ نہیں آکھا کہ میں امیر المؤمنین ہاں، میں کیوں اٹھا؟ جدوں امام حسن امام حسین نے آکھا اترن ساڈے نانے دے ممبر تو، تے میرے کریم آقا دے غلاموں امام حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ فوراً ممبر تو تھلے اترے۔ اڑان دیو تو میں حدیث مبارکہ ذرا ترجمہ کر کے اے سامنے حضرت امام حسن امام حسین نقشہ تانوں سمجھان واسطے۔ حضرت عمر بن خطاب ممبر دے اتے، حسنین کریمین کہہ رہے نے ممبر تو اترو، حضرت عمر بن خطاب ہیں جو کھڑے ہوئے۔ پلیز ایک منٹ نا، جڑے تسی بار صاحبان باعزت تشریف فرماؤ ذرا برائے کرم، مہربانی اگو تسی سمجھو کی کرنا ہے، آجو ایتھے سجے پاسے آؤ۔ جڑے بچے ایتھے پڑھ دے نا اچھے بچے، اٹھو ایتھوں، اٹھو شاباش شاباش، ایک منٹ سٹینڈ اپ ہو جو سارے، پیچھے چلے جاؤ، بالکل کان دے نال لگ جو جا کے، بالکل اٹھو سارے، فٹافٹ جلدی کرو۔ ایتھے لاؤ چاند صاحب، ایتھے سورج صاحب تسی بھی آ جاؤ، ایتھے آ جاؤ تواڈے نال جی۔ وہ جڑے پیچھے سیانے بندے بیٹھے نے اگے آؤ، اٹھو بھائی، اٹھو شاباش ماشاءاللہ۔ میں سیانے بندے نہ مخاطب ہوں، صرف اگے آؤ۔ ویکھو قرآن و حدیث جس ویلے پڑھیا جائے تو میں عرض کیتا ہے او دا ادب ہوندا ہے، تو جتنا با ادب ہو کے سنو گے اونا ہی کرم ہوئے گا، اونا ہی۔ بچو تسی خاموش نہیں ہو رہے بچو، جی نہیں ٹھیک ہے وہ اتھے ٹھیک نے، تسی سامنے آؤ گے نا تو بس وہ پاویں بول دے بھی رہن گے تو کوئی گل نہیں۔ اچھی فرماؤ سبحان اللہ۔ نعرہ رسالت کربلا کا شاہ حسین، جی بسم اللہ۔ اچھا گل ہو رہی سی امام حسن امام حسین تے جناب عمر بن خطاب دی، جنہ توجہ نے سنی سی وہ گل ذرا بلند آواز نہ کو سبحان اللہ۔ احباب مکرم میں پھر دہرا دیواں حدیث مبارکہ دا میں خلاصہ عرض پیا کرنا وا۔ حضرت امام حسن امام حسین سامنے بیٹھے نے، عمر بن خطاب ممبر دے اتے جلوہ گر نے، تے آپ انہوں نے مطالبہ کیتا اترو ساڈے نانے دے ممبر دے اتوں۔ آپ نے یہ نہیں آکھیا میں امیر المؤمنین خلیفۃ الرسول ہاں، آپ انج کر کے فوراً ممبر تو اتر گئے، انج کر کے نا تے امام حسن تے امام حسین سامنے بیٹھے نے، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ ممبر تو اتر کے تے آپ سائڈ دے اتے ہیں جو انہوں دے سامنے کھڑے ہو گئے نے، آخرہ کہ لو میرے حسنین کریمین اور میرے مصطفیٰ دیو خوشبو، اور میرے مصطفیٰ دے جگر دے ٹکڑو، اور علی دے پترو، اور سیدہ زہرا دے جگر دے ٹکڑو، اور نواسے ہو جڑے رون تے مصطفیٰ آکھن سیدہ رون نہ دیا کر، یہ جدو روندے نے تے انہاں دے رون دی وجہ تو منو تکلیف ہوندی۔ آکھیا اے حسن تے اے حسین، اے تواڈے نانے دا ممبر ہے تے اے تواڈا غلام کھڑیا۔ جدو انی گل ہوئی تے امام حسن تے امام حسین نے آکھیا بس ٹھیک ہے بابا جی، اسی چیک کر رہے سا کہ امیر المؤمنین بڑھن تو بعد کتے مزاج تے نہیں بدل گیا۔ آکھیا اے تے ممبر دی گل ہے، آکھیا اے تے ممبر دی گل ہے۔ حضرت عمر بن خطاب نے اپنی دستار اتاری تے آکھیا اے امام حسن تے اے امام حسین، اوہ منصب تے ممبر تے شانہ تے شہرتہ ایک جگہ تے، اور اللہ رب العالمین دی عزت دی قسم ہے اے عمر دے سر تے جڑے وال نے کہ حسن دے صدقے نے حسین دے صدقے۔ اللہ کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین کہ پنج تن بھی ہمارے، ہن بھی باز نہ آئے تہاڈی تے بڑی یار ویسے
بڑی مشکل گل ہے بلند آواز نال آکھو نا ذرا پنج تن بھی ہمارے تن بھی ہمارے ہیں پنج تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے. اچھا یار خدا دی عزت دی قسمیں اے حدیث سنا لگا بڑا مزہ آیا ایک اور حدیث سنو ویسے تواڈے نال بہت ہی ویسے جویں تانوں گرمی لگ رہی ہے اونی سانوں گرمی لگ رہی تے ویسے کربلا ہونی بھی گرمی وچ بیان چاہیے اے پسینہ آندا ہوئے تے پھر انہاں دا ذکر کیتا ہوئے تے ایک واری چس نہیں آندی بلند آواز نال آکھو سبحان اللہ. ایک جنگ تو بعد حضرت عمر بن خطاب مسلمانوں دے وچ مال غنیمت تقسیم کردے نے کسے نو 500 کسے نو 700 کسے نو 1000 منصب تے عہدے دے مطابق مال غنیمت تقسیم کردے نے پہ تے جدو واری آئی نا امام حسن تے امام حسین دی او حسینی سید حسینی سنیو بولو سبحان اللہ رہن دو پکھے نو رہن دو ادھر میرے ال توجہ کرو بلند آواز نال آکھو سبحان اللہ. اے سبحان اللہ بندے آکھن گے کہ علامہ صاحب بار بار یہ دے وچ بھی وجہ وے بیٹا چھڑ دیو چھڑ پیچھے ہو جائے تو نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری. وہ ایک بابا سی نا پنڈ دے وچ تے ہر ویلے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کہندا رہندا سی. اے اسی تانوں کیوں آندے ہیں آکھو سبحان اللہ او بیلیو سبحان اللہ آکھیے تے حدیث مبارکہ اللہ جنت وچ ایک پھلدار درخت لا دیندا ہے تے اسی آنے ہیں کہ 10ویں محرم دی رات ہے اج تسی اپنا پورا باغ ہی بنا کے جاؤ پوری جناب کلے تھاں جنی تہاڈے درخت ہونے چاہیے نا آکھو نا سبحان اللہ. او بابا ہر ویلے سبحان اللہ تے سبحان اللہ تے بندے آکھیا بابا جی کی وجہ وے تسی ہر ویلے آندے ہو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تے پنڈ والے تہاڈے تو بھی سبحان اللہ تسی ہر ویلے آندے رہندے ہو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. یہ دی وجہ کی ہے بابے نے آکھیا پترا سبحان اللہ دا معنی ہے اللہ پاک ہے. سبحان اللہ دا معنی کی ہے بھائی کی ہے جی انہیں کہا پترا میں ہر ویلے کہندا رہنا اللہ پاک ہے اللہ تو پاک ہے اوہ کدی ادھروں بھی آواز آوے گی جاؤ تم ہی گناہاں تو پاک ہے. کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین آج انتا یا حسین کر دو کوٹ منڈیا والے دا درو دیوار گواہ ہو جاوے حشر والے دینے ساڑھی گواہی دے وے مسجد بھی کہ حسین نہیں آئے نہیں یزیدی نہیں آئے. کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین. اس واسطے تانوں دعوت دے دیئے کہ سبحان اللہ کہندے رہنا چاہیے ہے. پتہ نہیں کیڑی قبولیت دی کڑی ہوئے اللہ آکھے فرشتے ہو تسی تے آندے سو انہاں نوں پیدا نہ کرو اے تے میری کبریائی میری بڑائی بیان کردا پیا گواہ ہو جاؤ جویں انہیں منوں آکھیا کہ اللہ تو پاک ہے فرشتے ہو میں تواڈے وچ اعلان کرنا وا اے میرا بندہ بھی گناہاں تو پاک ہے. کیونکہ حدیث مبارکہ وے جیڑا بندہ زمین دے اتے کلا اللہ نو یاد کرے نا تے پھر رب بھی انہوں کلیاں یاد کردہ ہوئے تے جیڑا بندہ 4 بندے بٹھا کے اے جو علامہ صاحب نے اے محفل سجائی ہوئی ہے 10ویں دی رات نو اے مصطفیٰ دے غلام آئے نے خدا دی قسمیں جیڑا بندہ 4 بندیاں وچ بہ کے اپنے رب دا ذکر کردہ ہے پھر رب آندہ ہے فرشتیو آج کٹھے ہوئیو اے ساڑھا ذکر کردہ پہ آج تواڈے وچ میں اس بندے دا ذکر کرنا ہوئے تو جڑا بندہ مصطفیٰ دے ذکر دی محفل وچ آندہ ہے نا ایک تے وے اہتمام دے نہ لانا تو جناب او دے وچ مال نچھاور کرنا علماء دی خدمت کرنا تو جناب پوری محفل نو سنبھال کے رکھنا. ایک بندہ جناب این جی بس وہ ننگ دے آ کے بہ گیا خدا دی قسم محمد دے میلاد
تے محرمہ دیاں محفلاں جننے بھی انہاں دے ذکر دے پروگرام ہوندے نے نا کوئی بندہ محروم نہیں رہندا کوئی بندہ محروم ہے اللہ اے حدیث مبارکہ دا میں خلاصہ عرض پیا کرنا اللہ فرماندا ہے فرشتیو زمین دے اتے پھیل جاؤ جیڑا بندہ میرا ذکر کردا ہے نا پھر منوں دسیا جے او فرشتے جاندے نے تے عرض کردے نے یا اللہ کوٹ منڈیاں وچ جامع مسجد گلزار مدینہ وچ پسینہ بھی آندا پیا وے تے گرمی بھی شدت دیئے تے مولا تیرے محمد عربی دے امتی مسجد دے وچ بہ کے تے حسین دے نعرے پہ لاندے نے حسین دے نعرے پہ لاندے نے مولا او تیرا ذکر پہ کردے نے تیرے محبوب دا ذکر کردے نے تے تیرے محبوب دے نواسیاں دا ذکر پہ کردے نے تے سونیا انہوں نے بڑی خوبصورت محفل سجائی ہوئی ہے اللہ فرماندا ہے کہ فرشتے ہو وہ کس چیز دا مطالبہ کردے نے وہ کس چیز دا مطالبہ کردے نے تے اللہ فرماندا ہے کہ فرشتے کہندے نے یا اللہ وہ جہنم تو آزادی تے جنت دا مطالبہ کردے نے اللہ فرماندا ہے فرشتے ہو گواہ ہو جاؤ میں امام حسین تے اپنے محبوب دے ذکر دی وجہ تو انہاں نو جہنم تو آزادی عطا کر دیتی ہے تے جنت دا ٹکٹ عطا کر دیتا ہے ایک باری دلا بلند وانا نعرہ بلند کرو ہاں کربلا کا شاہ حسین بلند آواز سے کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین علامہ صاحب بالکل قریب نے وہ آ رہے نے تے انشاءاللہ تعالیٰ پھر انہاں کو اسی شہادت بھی سنیں گے لیکن ایک حدیث مبارکہ پھر اس تو بعد انشاءاللہ انہاں دا خطاب ہوئے ایک بار آکھو سبحان اللہ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ مال غنیمت تقسیم پہ کر دینے تے سامنے جدو واری آئی نا امام حسن تے امام حسین دی دوسرے انہوں حضرت عمر بن خطاب نے 500,000 دیتا لیکن جدوں باری آئی علی دے پتران دی 500 نہیں 700 نہیں 1000 نہیں بلکہ دوہاں شہزادے نو 2,000 بھی نظرانہ پیش کیتا اچھا دوہاں شہزادہ نو 2,000 دیتا تے جدوں باری آئی اپنے پتر دی حضرت عبداللہ بن عمر دی واری آئی تے آکھیا ہونے میں تے امیر المومنین دا پتر ہاں تے منو ابا 5,000 تے دوے گا 2,000 نہیں تے 5,000 تے دوے گا او میں بڑا مجاہد دی بھی ہاں تے بڑا صحابی بھی ہاں تے امیر المومنین دا پتر بھی ہاں 2 نہیں تے 5,000 تے بندہ میرا او جدو سامنے آئے نا تے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے بیٹے نو بھی 1,000 دیتا 1,000 دے کے جدو دیتا تے عبداللہ بن عمر نے آکھیا ابا جان تسا امام حسن امام حسین نو 2,000 دیتا ہے منو 1,000 اے اس ویلے دودھ پیندے سن جدو میں میدانہ میں جنگ کردا سا جدو میں کافران دے خلاف جنگ کردا سا جہاد کردا سا ادو اے دوویں شہزادے ہلے دودھ پیندے سن تے میرے نالوں بہتا وظیفہ تسا نواز رسول نو عطا کر دیتا ہے ان سنو کوٹ منڈیاں والے حسینیوں سنو ایک ایک جملے تے تو سا کی کہنا جی حسینی بڑھ کے کی کہنا ہے لو جی حضرت عمر بن خطاب نے آکھا اچھا بیٹا اگر 2,000 لینا ہے نا اگر 2,000 لینا ہے تے پھر امام حسن تے امام حسین دے ابے ورگا ابا لے کے آ اور یار انجنی علی والا بولے سبحان اللہ میرے کریم آقا نے فرمایا ذکر علی جن عبادہ فرمایا 1400 سال تو بعد جیڑا مسجد دے وچ بہ کے علی علی کرے گا یہ بھی اللہ دی عبادت میں شمار ہوئے گا فرمایا اگر 2,000 روپیہ لینے تے پھر امام حسن امام حسین دے ابے ورگا ابا لے گیا اوہ اگر 2,000 روپیہ لینے تے پھر انہاں دے نانے ورگا نانا لے گیا اگر 2,000 روپیہ لینے تے پھر انہاں دی نانی ورگی نانی خدیجۃ الکبریٰ ورگی نانی تے لے گیا تے سیدہ پاک دا ناوے تے نظرہ جھکا کے سبحان اللہ اگر 2,000 روپیہ لینے بیٹا اگر انہاں وظیفہ لینے تے پھر انہاں دی ماں ورگی سیدہ زہرہ ورگی ماں تے لے گیا اور سنیو تانو مبارک ہوئے تسی مصطفیٰ دی آل نال بھی پیار کر دیو مصطفیٰ دے صحابہ نال بھی پیار
تو پھر مل کے ہوئی آندے ہو کہ پنج تن بھی ہمارے کلو مولوی دا خون صرف ہوئے تو کچھ ڈاکی توڑا بھی تے لگنا چاہیے کہ نہیں؟ ہاں جی توڑا بھی کوئی حق ہے کہ نہیں؟ ایک باری توڑے کو میں سننا چاہنا میں یہ ہوئی لین ادو دا میں پڑھنا وہاں پہ لیکن ہون توڑے کو سننا چاہنا اچھی بات نہ پڑھو ہاں ذرا سارے پنج تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں پنج تن بھی ہمارے سب تن بھی ہمارے ہیں پنج تن بھی ہمارے سب تن بھی ہمارے پنج تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں سب آل دعا ہتھاں لہرا کے جڑا جڑا مصطفیٰ دی آل دا دیوانہ وے جڑا جڑا میرے مصطفیٰ دے صحابہ دا دیوانہ وے دعا ہتھاں لہرا کے سب آل اصحاب نبی اللہ کے پیارے ہیں سب اصحاب نبی اللہ کے پیارے ہیں سب تن بھی ہمارے کربلا کا شاہ حسین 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 یار پنڈ والےو خدا اے سچی ایمانداری نہ دسیا جے جدو ایتھے سٹیج دے اوتے بیٹھ کے کوئی عالم دین حدیث سناوے تانوں مزہ آندا کہ نہیں؟ اے صرف شعر نہیں تانوں پتہ میں صحیح بنا کے 3-4 حدیثاں بھی تانوں سنائیاں اگر یاد نے تے آکھو نا ذرا سبحان اللہ تسی یہ نہیں کہہ سکتے کہ آئے سن تے روا کے یا ہسا کے ٹر گئے نے جدو کوئی پوچھے گا تے آکھو گے کہ مصطفیٰ دے فرمان ہی سنائے سو ہیں تے تہاڈا بھی کوئی حق بندا ہے جدو اتھوں کو بولے تسی خوش ہوندے ہو تے خدا دی قسمیں کوئی سامنے بہ کے بولے مصطفیٰ دا امتی ہو کے کوئی بولے تے پھر سٹیج والے تے خوش ہوندے ہی نہیں زہرا دے بابا بھی خوش ہوندے نے ہیں تے پھر اہی کیوں نہ آکھیے مل کے کہ سب تر اے جڑی لین ہے نا میں بار بار کیوں کہلوا رہا ہاں یہ عقیدے دی لین ہے یہ عقیدے دا شعر ہے کیونکہ کوئی بدبخت آل دی محبت وچ اصحاب نال عداوت رکھ دینے کوئی آل دی محبت وچ صحابہ دے نال بغض رکھ دینے کوئی صحابہ دی عداوت محبت وچ حضور دی آل دے نال عداوت رکھ دینے لیکن سنیو تانوں مبارک ہوئے سانو اللہ نے عقیدہ کیڑا دیتا ہوئے کہ پنج تن بھی اے ہاتھ دا پنجا لہرا کے سنیاں والا پنجا سنیاں والا پنجا چوک کے ذرا سنیاں والا پنجا چوک کے ذرا حسینی پنجا سلیوے لہرا کے ذرا پنج تن بھی ہمارے سب تن بھی ہمارے ہیں پنج تن بھی ہمارے سب تن بھی ہمارے ہیں پنج تن بھی ہمارے سب تن بھی ہمارے ہیں پنج
तन की गल हो रही है, 5 तन की, 5 तन के नाम बारे, 5 तन के नाम ते 5 बारी कहना है करबला का शाह हुसैन। अच्छा या हुसैन असी कह रहे हैं, हुण इमाम हुसैन के बड़े भाई का भी नाम लेना है। इमाम हुसैन दे इमाम का भी नाम लेना है। हुण कहना मैं कहना करबला का शाह हुसैन, तुसां कहना या हसन या हुसैन। की कहना जी? या हसन या हसन करबला का शाह हुसैन, करबला का शाह हुसैन, हसन या हुसैन, करबला का शाह हुसैन। या हसन या ओए सुनियो तुहानू मुबारक होवे, तुहाडे सीने विच ना आल दी अदावत है ना असहाब दी अदावत है। तुहाडा सीना इन्ना रोशन है कि तुहाडे सीने विच अल्लाह रब्बुल आलमीन ने मुस्तफा दा भी अदब रखिया वे, मुस्तफा दी आल दा भी अदब रखिया वे। मुस्तफा दे हबशी गुलाम बिलाले हबशी दा भी अदब रखिया, हुजूर दे सारे आशिकां दा अदब रखिया वे। ते अल्हम्दुलिल्लाह जदों असी 5 तन दा नाम लेने आ फिर भी सानू परेशानी होंदी कोई नहीं, ते जदों असी मुस्तफा दे सहाबा दा जिक्र करने आ फिर भी सानू परेशानी कोई नहीं होंदी। असी सीना तान के मुस्कुरा के कहने आ कि 5 तन भी हमारे, सब तन। शर्मा गए हो, शर्मा गए हो, शर्मा गए हो यार, शर्मा ढिले पै गए हो। शर्माना मर्दां दा काम नहीं। कई बंदे आंदे ने ना यार मैं शेर पढ़ांगा ते नाल दा बेली नाल दा मेरा यार बाहर आखेगा ओए यार तू उत्थे बह के ते शेर पढ़दा रहा मैं। कई बंदे इस खतरे तो भी नहीं ना पढ़ते है। शर्माना नहीं, जदों उन्हां साडे वास्ते यार मेरी गल सुनो, सारे बंदे उठ के पानी पियो, महफिल रहन देने, पानी पी के ते घरां नूं जाओ। तुसीं पानी पहला पिला लो, महफिल नहीं जरूरी, आहो रहन दवो। पानी पहला पिला लो तुसीं, सारे अहबाब अंदर आ जाओ ते अदब दे नाल बैठो। इंतहाई यार बदतमीजी, मैं मना भी तुहानूं कीता है। जाओ जाओ पानी इन्हां को पी लो पहला, तो महफिल बाद च कर लांगे। नारे तकबीर, नारा रिसालत, नारा हैदरी, नारा हैदरी। करबला का शाह हुसैन, करबला का शाह हुसैन, बुलंद आवाज से करबला का शाह हुसैन, करबला का शाह हुसैन, करबला का शाह हुसैन। कई बंदे ना बहुता सहाबा का जिक्र करन ना, हाँ जी बहुता सहाबा का जिक्र करन ते उन्हां दे चेहरे दे उत्ते वट पै जांदे ने कि पता नहीं हो रहे ये अंदरों अहले बैत दा बुगजी है। हाँ जी कोई अहले बैत दा जिक्र करे ते बंदे आंदे ने पता नहीं कि सहाबा दा नाम नहीं लेंदा पिया, इहदे दिल दे विच सहाबा दा अदब एहतराम है वे कि नहीं। लेकिन सुनियो तुहाडा कायनात विच ओ मजमा वे कि इत्थे सहाबा दा जिक्र कीता जाए फिर भी सुभान अल्लाह, ओ आखो ना सुभान अल्लाह। इत्थे 5 तन दा नाम लिया जावे फिर भी सुभान अल्लाह। ते फिर मिल के मुस्कुरा के क्यों ना आखिए जरा अकीदे दी लाइन, 5 तन भी हमारे, सब तन भी। अल्लाह रब्बुल आलमीन अपने महबूब दे सदके नाल सानू अपनी आल दी मोहब्बत भी अता फरमाए, अपने मुस्तफा दे सहाबा दा भी अदब अता फरमाए। वमा अलैना इल्लल बलागुल मुबीन। बच्चे जेडे सामने बैठे हो तो उठो, शाबाश, उठो सारे सारे बच्चे उठो, जल्दी करो बच्चे उठो उठो उठो, शाबाश, पीछे पीछे चले जाओ। सियाने बंदे जरा थोड़ा जा ऐसा भी थे उधर मैं बराए करम, आ जाओ सामने, आखिरी किताब आज आज तारिक साहब आज
جی لگاؤ تسی انتہائی تسی خوبصورت ہن خطاب سماعت کرنا ہے تو ذرا برائے کرم تھوڑی جی مہربانی فرماؤ جی ذرا تھوڑا جا ایتل توجہ فرماؤ سارے منہ شریف سارے ایتل کرو ذرا ایک باری ذرا بنا کر کے ذرا ویکھیے تواڈے چہرے کہو جے نے سارے اندر جی جی بسم اللہ نعرہ تکبیر نعرہ رسالت اوے کاندھ والے اوے لیلے کپڑے والے اوے او کاکا او پتر کی تکلیف ہے تینوں اوے او کی باندر کلیا تو آ گئے تھے اوے نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اینو نہ ذرا اس پاسن کر کے نا ذرا چلو ٹھیک جتھے تسی بہتر سمجھتے بیٹھو تسی جتھے تانوں ایزی لگدا تسی بیٹھو کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین یہ ذکر دے لمحات بڑے خوبصورت اور انہاں دا بڑا تھوڑا وقت ہوندا ہے تے اے کوئی بھی بندہ ضائع نہ کریا کرو اے دے تو فائدہ اٹھا کے کچھ پلے گل پا لیا کرو کیونکہ ذکر دیاں محفلاں یہ بڑے خوش نصیب بندیاں نوں میسر ہوندیاں نے بد قسمت بندہ تے انہاں محفلاں ول آوندا ہی نہیں نا ایتھے وہی ہوندے نے جڑے خوش نصیب ہوندے نے تے تسی جدو آج گئے ہو تے پھر خوش نصیب ہو کے بوو تے بادب ہو کے بوو ایک نعرہ بلند کرو سی بلا تخیر حضرت صاحب دا خطاب سماعت کرنے ہیں نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری تاجدار ختم نبوت